الله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا عهده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بطش ربك لشديد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. ذی قدر سامعین، اس وقت پورے عالم اور دنیا کے اندر اکثر لوگ پریشان حال ہیں. سرائکی ٹھیک ہے یا اردو؟ جی سرائکی ٹھیک ہے یا اردو؟ سرائکی. پوری دنیا دے اندر شدید اضطراب، بے چینی، بے اطمینانی دی کیفیت ہے. ہر بندہ اس کش مکش دے اندر مبتلا ہے کہ یار اے جیری اللہ دی طرفوں مصیبت آئی ہے، بیماری آئی ہے، وبا آئی ہے، اس تو اساں کس طریقے نال بچ سکتے ہیں؟ پھر ساڈے ادارے، گورنمنٹ اے بھی بھرپور کوشش دے اندر ہیں کہ کسے نہ کسے طریقے نال اپنے ملک دے باشندہ نو اس مصیبت تو بچا لویے. کوشش ہو رہی ہے نا. اسے کوشش دا ایک نتیجہ کہ ماسک پہنو، فاصلے رکھو، آمد و رفت کم کرو، رش اور گیدرنگ نہ کرو، وغیرہ وغیرہ. یہ ساریاں چیزاں اساں دیکھ رہے ہیں. میں تواڈے سامنے اج یہ جیری چیز عرض کرنی ہے وہ یہ ہے، یہ جیری وبا اور مصیبت اور اللہ دا عذاب جس وقت اساڈے تے آیا ہے، اس عذاب آمن دی وجوہات کے رہی. سب تو پہلے حکیم اور طبیب اور ڈاکٹر
مریض دی تشخیص کردے ہویا اس نتیجے تک پہنچن دی کوشش کردے کہ اس مرض نو اے جیری مرض بندے نو لگی ہے اس مرض نو آون دی وجہ کیری ہے، اے مرض لگن دی وجہ کیری ہے۔ جس وقت مرض دا پتہ چل جاندہ ہے، وجہ دا پتہ چل جاندہ ہے، پھر اس حکیم اور طبیب اور ڈاکٹر واسطے علاج کرنا آسان ہو جاتا ہے۔ انجی ہے گل کہ نہیں؟ اساں بھی آج اس مختصر جئی نشست دے اندر اے تجزیہ کرنے بھئی اے بیماری اور مصیبت اور عذاب اور پریشانی اے کیری وجہ تو آئیے، اس وجہ نو تلاش کرن تو بعد، اس وجہ نو واضح کرن تو بعد، اس وجہ نو بیان کرن تو بعد اس دا تریاق، اس دا ازالہ، اس نو ختم کرن دا طریقہ بھی تواڈے سامنے بیان کرنا ہے۔ ہر بندہ اپنی سوچ نال کردا ہے، لیکن اس ممبر تے اس سٹیج تے بیٹھن والے جیرے واعظین ہوندے نا، علماء ہوندے نا، وہ اپنے تجزیہ پیش نہیں کر دے، قرآن و سنت دا تجزیہ پیش کر دے۔ تو میں ادنا جیا طالب علم تواڈے سامنے علماء دا تجزیہ قرآن و سنت دے مطابق پیش کر دا تاکہ توانوں اور مینوں سمجھ آ جائے کہ یار اس وقت اے جرا اضطراب اور بے چینی دی کیفیت ہے اور اے جرا عذاب دے اندر پوری امت پھنسی ہوئی ہے، اے عذاب اس امت تے آیا کیوں ہے؟ اللہ دے قرآن دے کول پوچھ دیاں، قرآن ہے اللہ دے قرآن دے کول پوچھ دیاں کہ اللہ دا قرآن تو آسانو دسا کہ امتاں تے اور قوماں تے عذاب کیوں آندا ہے؟ اللہ دے قرآن دے کول پوچھ دیاں تے انشاءاللہ اے رب دا قرآن ہے، اس دے اندر ہر مسئلے دا حل موجود ہے، قرآن واضح کر دے گا۔ اللہ نے قرآن مجید دے اندر فرمایا 28واں پارہ، اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَكَأَيٍّ مِّن قَرْيَةٍ أَتَتْ عَنْ أَمْرِ رَبِّهَا وَرُسُلِهِ فَحَاسَبْنَاهَا حِسَابًا شَدِيدًا وَعَذَّبْنَاهَا عذابا نکرا۔ سورت دنا سورت طلاق 28واں پارہ اور آیت نمبر 8 نمبر، وَكَأَيٍّ مِّن قَرْيَةٍ أَتَتْ عَنْ أَمْرِ رَبِّهَا، اے میرا پاک پیغمبر ان لوگوں نو دسا دے قرآن دے اندر اسا بیان پہ کر دیا بہت ساریاں قوماں نو، بہت ساریاں امتاں نو، بہت سارے بستیاں والے لوگاں نو، وَكَأَيٍّ مِّن قَرْيَةٍ اسا بستیاں نو علاقے والے لوگاں نو تباہ کر دیتا ہے، بہت سارے لوگاں نو اسا تباہ کیتا ہے۔ اتت ان امر ربها ورسولی، انہاں دا قصور کے رہے،
انہاں تے اللہ دی پکڑ تے اللہ دا عذاب کیوں آئے؟ اللہ رب العزت نے فرمایا او میرا پاک پیغمبر انہاں لوگاں دا جرم آئی، انہاں لوگاں نے اللہ دی گل نو بھی نہیں منا تے وقت دے رسول دی گل نو بھی نہیں منا۔ یہ ان پہلی وجہ بیان ہو رہی ہے۔ اور جیڑا بندہ اللہ دی گل نو بھی نہ منے، اللہ دے رسول دی گل نو بھی کڈ پچھوں سٹ دے وے، ایو جائی قوم تے اللہ دے عذاب پہلے بھی آندے رہے تے آج بھی آیا ہویا ہے۔ ٹھیک ہے، اے پہلی وجہ سورۃ طلاق 8 نمبر آیت 28واں پارہ اللہ نے فرمایا فحاسبنا حسابا شدیدا، اور دنیا دیا نعمتاں تا سونا نو دیندے رہیا، ساریاں نعمتاں پیسے بھی مل دے رہے، کھاون تے پیون دیاں نعمتاں بھی مل دیاں رہیاں، صحتاں بھی مل دیاں رہیاں، ساری دنیا دی رونقاں بھی مل دیاں رہیاں، لیکن اچانک اللہ دی پکڑ آئیے، اچانک اللہ دا عذاب آئے، اچانک اللہ دی ناراضگی آئیے تے نتیجہ کے نکلے وَعَذَّبْنَاهَا عذابا نکرا، انہاں لوگاں تے اساں بڑا سخت عذاب بھیج دیتا ہے۔ کہیں قوم تے اساں عذاب بھیجا ہے کہ وہ ستے پین اساں اعلان کیتا کونو قرادتاً خاسین، ستے پین فجر دا وقت ہوئے، سورج طلوع ہوئے، نال والے لوگاں نے ڈٹھے یار دن چڑھ گیا ہے، اجے تک نالوں کوئی شور شرابہ، کوئی بندہ دے اٹھن دی آواز نہیں آئی۔ انہاں لوگاں نے جس وقت دیوار تو چڑھ کے ڈٹھے ساری دی ساری قوم بندر بن چکی ہے۔ کیوں؟ اس واسطے ان لوگاں نے اتتان امر ربہا ورسلہ، اللہ دی گل نو بھی نہیں مننا، اپنے وقت دے نبی دی گل نو بھی نہیں مننا، اور جیری قوم دے اندر اے پہلی وبا اور بیماری آ جائے، جیری قوم دے اندر اے پہلی مصیبت آ جائے کہ انہاں دے دلاں دے اندر اللہ دے حکم منن دی اور اللہ دی بھی قدر نہ ہوئے اور اللہ دے رسول دی بھی قدر نہ ہوئے، اس قوم والا تے اللہ دا عذاب ضرور آندا ہے۔ اس واسطے او میرا بھائیاں اج پورے عالم دے اندر ساری امت بڑی پریشان ہے، ساری امت سرگردان ہے، ساری امت انتہائی پریشانی دے عالم وچ ہے، کوئی سکون کوئی نہیں، گھر دے اندر بند ہے تاں بھی سکون کوئی نہیں، مسجد چاند ہے تاں بھی سکون کوئی نہیں، بازار چ جاوے تاں بھی سکون کوئی نہیں، کسے کم دے اندر پاؤ رکھن لگدا ہے سکون کوئی نہیں، اللہ دا قہر تے عذاب آیا ہوا ہے۔ وجہ کے لیے اج میں بھی تے تساں بھی تے ساری امت دے حیثیت دے نال سارے دے سارے لوگاں نے اللہ دا حکم مننا بھی چھوڑ دیتا ہے، وقت دے نبی دی گل نو مننا بھی چھوڑ دیتا ہے۔ اے او مین فیکٹر ہے، اے پہلی وجہ ہے جس دی وجہ تو آج امت تے اللہ دا عذاب آیا ہے۔ پہلی وجہ سمجھ آئیے۔ ہن ایمانداری دی گل دسو ذرا، ہر بندہ اپنے گریبان جھانکے ذرا، دیکھے کہ میں اپنی زندگی دے اندر اللہ دی کیری کیری گل مندا، اللہ دے نبی دی کیری کیری گل تے عمل کردا، اے ہر بندہ اپنے اندر جھانکے۔ اور اللہ دی قسم ہے، میرا
آئیڈیا ہے، اندازہ یہ ہے، ہم میں سے کوئی بندہ ایسا نظر نہیں آئے گا، کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ میں جی 100% اللہ دے رسول دی گل من کے چلتا. تھوڑے جو کوئی کر سکتا ہے؟ ساڈا سب کچھ اللہ دے بھی خلاف، اللہ دے دین دے بھی خلاف، اللہ دے نبی دے بھی خلاف. اور دسو یہ جے قوم تے عذاب نہ آوے تو اور کیا ہو؟ اس فکر غور کرن والی گلن اللہ نے تائیں تو فرمایا افلا یتدبرون القرآن، او لوگو قرآن دے اندر غور کیوں نہ کر دے؟ صرف ختم تے ختم کیتی رکھو بس، اسی واسطے قرآن آیا. قرآن پڑھنا ثواب ہے، قرآن دی تلاوت ثواب ہے. اگر ترجمہ مانا نہیں بھی آندا وقت بھی قرآن دی تلاوت کرنا ثواب ہے، کوئی حرج نہیں. لیکن یاد رکھ قرآن اسے مقصد واسطے نہیں آیا بھائی صرف ختم کیتی رکھ. قرآن آیا افلا یتدبرون القرآن، اور لوگوں قرآن نو سمجھ. اللہ دا قرآن آدھا کیری گل ہے، اس دے اندر کیری چیز دا حکم موجود ہے، کیری چیز تو اللہ نے منع کیتا ہے، جیری گل دا حکم موجود ہے اس تے عمل کر، جیری گل تو اللہ دا قرآن منع کر دے وے اس تو رک جا. اے قرآن تے پڑھن تے او قرآن دے آون دا مقصد ہے. اللہ پہلی وجہ او کیری وجہ ہے؟ جیڑا بندہ اللہ دی گل نو بھی نہ منے، اللہ دے رسول دی گل نو بھی نہ منے، چاہے او قوم نوح پیغمبر دی ہوئے، توجہ، چاہے او قوم نوح پیغمبر دی ہوئے، اللہ طوفان دے اندر غرق کر دیندا ہے، ذرا بھی رعایت نہیں کردا. اور چاہے وہ قوم کو حضرت صالح پیغمبر دی ہوئے، اللہ فرشتیاں نو بھیج کے انہاں دے سینے دے کلیجے پاڑ کے رکھ دیندا ہے، اللہ نو کوئی پوچھ نہیں سکدا. اللہ دے نال کہندی کوئی بھی رشتہ داری کوئی نہیں، اللہ دے نال ایک ہی تعلق ہے، اسا سارے عابداں او ساڈا معبود ہے. ایک ہی تعلق ہے، اساں سارے مملوکاں او ساڈا مالک ہے، اساں سارے مخلوقاں او ساڈا خالق ہے. او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے اندر آمن والا بندہ ہوئے تاوی انہیں بندہ جنہیں نوح پیغمبر دی امت دا بندہ آئی، حضرت اللہ دے پاک پیغمبر دی امت دا بندہ، انہیں بندہ جنہیں قوم عاد دا بندہ آئی. اگر او بندے اللہ دی نافرمانی کر کے اللہ دے پیغمبر دی گل نہ من کے عذاب دے مستحق ہو گئے، اللہ دی قسم وعدہ تو ساتے میں بھی بچ کوئی نہیں سکدے. تہاڈا میرا ایمان ہے قل ہو اللہ احد، اللہ اکیلا ہے، اللہ الصمد، اس نو کہندی کوئی پرواہ کوئی نہیں. ساری کائنات دا نظام اللہ تو بغیر نہ چل سکے، اور اللہ دا نظام ساری کائنات تو بغیر چل سکے. ایو جی ذات نو اکھیندا اللہ الصمد لم یلد، سبحان اللہ، لم یلد، آخ ذرا، لم یلد ولم یولد، نہ تا او کسے تو پیدا ہویا ہے نہ کوئی اس دی ذات تو پیدا ہویا ہے، کوئی اس دی برابری کرن والا کوئی نہیں. متا تو سمجھو اسا اللہ دے کوئی زیادہ قریبیاں، پچھلیاں قوماں والے اللہ تو دورن، تا واسطے انہاں تے اللہ دا عذاب آیا ہے. نہ میرا بھائی یا اے اصول کوئی نہیں، اسا سارے اللہ دی مخلوقاں. اور جیڑا بندہ اللہ دی من کے چلے، اللہ دے نبی دی گل من کے چلے، اللہ اس تے رحمتاں کر دے. جیڑا نہ منے اللہ دا اس تے ضرور عذاب آندا ہے. اس وقت فکر دی ضرورت ہے. اور
अपना ए जेरा जिंदगी दा तर्ज है और जेरा जिंदगी दा अंदाज है तेरा ते मेरा गुजारन दा, इस तो वापस आवन दा वक्त है। और जेरिया ना फरमानियां इस अजाब तो पहले असा कर दे से, इस अजाब आवन दे नाल अज भी मेरे ते तुहाडे अंदर तब्दीली कोई नहीं आई, नहीं आई ना तब्दीली। और जेरा पहले हराम खांदा अज भी हराम पिया खांदा है, जेरा पहले जिना करदा अज उन्ने जिना पिया करदा, जेरा पहले कबरां पूजदा अज उन्ने पिया पूजदा, जेरा पहले मुहम्मद रसूलुल्लाह दी सुन्नत दे मुकाबले दे अंदर बिदत नू अहमियत देंदा अज उन्ने पिया करदा। ओ लोगो याद रखो तुहाडे ते मेरे अंदर तब्दीली कोई नहीं आई, तब्दीली दा दौर है ना, तब्दीली दा दौर हो। हुकूमती तब्दीली आदि है, तब्दीली वाली हुकूमत है ना, है और तब्दीली दा दौर है। अल्लाह दा वास्ता दे के आखरिया इस कुरान नू समझ, इस कुरान दे कोल पूछो ए जेरा उम्मत दे अंदर इज़्तिराब फैला हुआ है, ए जेरा उम्मत दे अंदर बेचैनी फैली हुई है, ए जेरी उम्मत दे अंदर परेशानी फैली हुई है, उस दे आमन दी पहली वजह है कि असां लोग अल्लाह दी भी नहीं मनदे, अल्लाह दे नबी दी गल भी नहीं मनदे, ताई ते अज साडे ते अजाब आ रहे हैं। अज अल्लाह दा वास्ता ही अल्लाह दे घर दे अंदर बैठ के अज अपने दिल नाल ते अल्लाह दे नाल वादा कर, अल्लाह अज दे बाद ना तेरा हुक्म तोड़े सा, ना तेरे नबी दा तरीका ज़बा करके नाली च वहसा। कर सकते हो हैं, कर सकते हो साथी, औखी गल है। ओ यार इस वास्ते तो तैयार हो, मैं जाती तुहानू ये तो नहीं कह रहा कि मैनू वोट दो तो तां तुसां बच वैसो, मैं तुहानू आख रहा अल्लाह नाल सुलह कर, अल्लाह नू राजी कर, नबी दे तरीके नू अपनी जिंदगी च लैके आ। अल्लाह दी कसम है रब्बुल आलमीन इससे ज़हमत और मुसीबत च रहमत नाजिल कर देगा। ठीक है ना जी, ये पहली वजह है, जेरी वजह तो अज असा जलील हो रहे हैं और बर्बाद हो रहे हैं। असा ये समझा है, मैं पिछले भी कई बयानों च गल की है, असा ये समझा भी मस्जिदां दे दरवाजे कोरोना की वजह तो बंद हो गए और नहीं बंद हुए कोरोना की वजह से, मस्जिदों के दरवाजे अल्लाह की नाराजगी की वजह से बंद हुए। डेली 5 दफा अजान होती थी और अजान में मुअज्जिन कहता था हय्या अलस सलाह हय्या अलल फलाह, और लोगो अल्लाह दा सजदा करन भाजाओ, और अल्लाह दी कसम कामयाबी वाली जगह यानी इत्थे आ जाओ। मुसलमान टस तो मस नहीं होंदा, मुसलमान दी कन ते जो नहीं रिंगदी, और इस गल नहीं तवज्जो भी नहीं करदा। आज उसका खमियाजा ये भुगतते पाया। अल्लाह ने उम्मत मुस्लिमा ते मस्जिदां दे दरवाजे बंद कर दिते, बैतुल्लाह दा दरवाजा बंद कर दिता, मस्जिद नबवी दा दरवाजा ही बंद कर दिता। ये कोरोना की वजह नहीं है, अल्लाह की नाराजगी की वजह से बंद हुआ है। ठीक है ना जी, ये अल्लाह की किस वजह से नाराजगी की, और इकरार तक करो। ये तुहानू पता है कोई बंदा कहने कोल चला जाए तो उसने आखो यार आई एम वेरी सॉरी, मैं इंतहाई माजरत खा हूँ, मुझसे गलती हो गई। कसूर करने वाला बंदा चला जाए किसी दे कोल ते आके माजरत करे तो नतीजे दे अंदर वो बंदा माफ़ कर देंदा है कि नहीं? क्यों यार चल के आ गया है ते जुर्म दा एतराफ़ ही कीता चा, माफ़ कर देंदा है कि नहीं? अल्लाह दी कसम है दुनिया दे सारे माफ़ करने वाले जमा करो, अल्लाह दी माफ़ी दा मुकाबला नहीं हो सकता। वो अल्लाह दे घर दे अंदर बैठ के कम अज कम जुर्म दा एतराफ़ तक करो। असा अल्लाह नू नाराज़ कीता है कि नहीं? ओ बोलो, अल्लाह नू नाराज़ कीता है कि नहीं? हर मामले च अल्लाह नू नाराज़ कीता से। अल्लाह दे नबी नू नाराज़ कीता है कि नहीं? नबी दा दीन छोड़ा है कि नहीं? असा देखो जरा शादियां दा मौका होवे असा क्या करते हैं, हिंदुओं दी रस्मां साडे घर नचदियां पईयां होंदियां, मुहम्मद रसूलुल्लाह दी सुन्नत रोंदी होई चली जाती है। वो जे बंदे जेरा नू घरों एक दाल दी चमची तक नहीं मिलता,
اسا انہاں دیاں منتاں کرن چلے جانے ہیں جی میری خوشی دے موقع تے بھنگ نہ پاؤ، ضرور شرکت کرو، محمد الرسول اللہ دی سنت ناراض ہو کے چلی جائے، اج تک اساں پرواہ کی دیے؟ اے تواڈے میرے جرمن، اے تواڈے میرے قصورن، اے تواڈے میرے بہت بڑے اللہ دے ہاں جرائمن، جنہاں دی وجہ تو اج تساں اور میں اور پوری امت اس عذاب دے اندر مبتلا ہے۔ پہلی وجہ ہن ایک بندے نو پتہ ہوئے کہ فلاں چیز میں کھاواں تے مینوں اس کھاواں نال اے تکلیف ہوندی ہے، جدوں بھی میں کھاواں تے مینوں تکلیف ہو جاندی ہے، او دوبارہ کھاسی جدوں پتہ چل ونجے بھئی اس شے نال تکلیف ہوندی ہے، دوبارہ کھاسی، اگر کھاسی تے بے وقوف ہو سی کہ نہیں؟ یار تساں میری آمد تو پریشان تو نہیں بھئی کیوں ہے؟ اگر آپ پریشان نہیں ہیں تو پھر تھوڑا میری تائید کریں، بھلا کریں۔ بندے نو پتہ ہوئے کہ فلاں چیز میرے واسطے نقصان دہ ہے اور دوبارہ کھاسی نہ کھاسی، اگر کھاسی تا بے وقوف ہو سی۔ اسی طرح میرے بھائی قرآن نے دس دیتا ہی سورت طلاق دے اندر کہ اللہ دی ناراضگی اور اللہ دے عذاب دی پہلی وجہ یہ ہے کہ بندہ اللہ دے حکم مننا چھوڑ دے، نبی دے طریقے اپناونا چھوڑ دے وے۔ جس وقت بندہ اے کم کردا ہے اللہ دے عذاب دا او بندہ مستحق ہو جاندا ہے۔ ہن سمجھدار بندہ او تے توبہ کرسی، یا اللہ جے تک میں پتہ کوئی نہیں تے غلطی کردا رہا، اج میں توبہ کر رہا، اج میں معافی منگدا، تو مینوں معاف کر دے۔ تے جیڑا بندہ دوبارہ کردا ہے ہویا بے وقوف کہ کوئی نہ؟ ہاں انہیں تو ہر بندہ آدھا نا میں سیانا، ہر بندہ آدھا ہے نا بھائی میں سیانا، ہر بندہ سیانا ہے نا، اور سارے سیانے ہو الحمدللہ، ہر بندہ آدھا ہے میں سیانا، پر اتھی بھی عقل مندی اور سیان پو دا مظاہرہ کرنا ہے۔ یہ پہلی وجہ کہ انسان تے اللہ دا عذاب کیوں آندا ہے، اس وقت امت تے اللہ دا عذاب کیوں آیا ہوئے۔ دوسری وجہ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان الذین اتخذوا العجل سینالهم غضب من ربهم وذلة فی الحیاة الدنیا وَكَذَلِكَ نَجْزِي الْمُفْتَرِينَ۔ سورت دنا سورت آراف، حوالے اس لیے بتا رہا ہوں ساتھی گھروں میں جا کر دیکھیں، تسلی کر لیں، بعد میں یہ نہ کہیں میں اسٹیج پہ بیٹھ کے جھوٹ بولا تھا اس نے۔ حوالہ یاد رکھیے، سورت کا نام سورت آراف اور آیت نمبر 152 152 نمبر کی آیت ہے۔ دوسری وجہ اللہ کے عذاب آنے کی، اللہ کے قہر آنے کی، اللہ کے غضب اور ناراضگی آنے کی دوسری وجہ میرے بھائیوں سمجھو، ان الذین اتخذوا العجل، موسیٰ علیہ السلام اپنی قوم کو بحر کلزم سے کراس کر کے جب لے گئے، پچھو فرعون آ رہے، فرعون نے ڈٹھے راستے بن گئے رواں پانی دے درمیان چوں، اس نے جس وقت ڈٹھے اپنے لشکر اس راستے تے چلا دیتے، حتیٰ کہ اللہ رب العزت نے حکم کیتا ہے اور پانی دوبارہ رواں ہو گیا۔ مشہور واقعہ سنو اس تو، فرعون غرق ہو گیا، موسیٰ علیہ السلام اگے چلے گئے، جاندے ایک علاقے دے اندر پیڑاؤ کیتے، پھر اللہ دے کول چلے گئے کتاب لیون واسطے تورات شریف۔ پچھے انہاں قوم والیاں وچوں ایک سامری نام دا بندہ ہے، اس نے کہ کیتا ہے من حلیجیم جسعجلا جسد اللہ خوار، انہاں قوم والوں دے زیور جمع کر کے
انہاں زیورات نو پگھلا کے انہاں دے نال ایک وچھا تیار کیتا ہے. وچھا جان دے ہو؟ وچھا آدھے ہو تساں بھی گئے دے بچہ بچڑا وچھا آدھے ہو نا. وچھا تیار کیتا ہے ایسی ٹیکنیک نال تیار کیتا ہے ہلکی جئی ہوا دا جھولا لگے اس وچوں باکن دی آواز آندی ہے. قوم والا نو آکھن لگا او قوم والو سنو اے جرا بچہ کھلوتا ہے اے موسیٰ دا وی اللہ تے ساڈا وی رب ہے. موسیٰ علیہ السلام دا بھلا ودا ہے اے تو اس دا وی تے ساڈا سارا دا رب اے ہے. بس قوم نو تے اشارہ کرن دی لوڑ ہوندی ہے. اشارہ کرو پھر دیکھو نظرانے آندے پھر دیکھو چادراں چڑھ دیاں پھر دیکھو تے آ کے پھل سٹے جا رہے ہیں عرس منائے جا رہے ہیں قوالیاں تے دھمالا کیتیاں جا رہی ہیں. اس نے بھی انہیں طرح قوم نو ورگلا ہے وچھے دے متعلق آکھن لگا نفع نقصان دا مالک یا انہیں کرن دھرن والا یا انہیں حتیٰ کہ ساری قوم اکثریت قوم دی اس وچھے دی پوجا تے شروع ہو گئی انہاں دی عبادت تے شروع ہو گئی حتیٰ کہ موسیٰ علیہ السلام واپس آئے ڈٹھا اچانک ڈٹھا تے حیران ہو گئے قوم دی حالت بھی تبدیل ہو گئی ہے. اللہ دا سجدہ چھوڑ کے وچھے دی عبادت شروع کر دیتی. اللہ رب العزت نے اسے دا نقشہ کھینچ کے اللہ نے قرآن دے اندر بیان فرمایا ان الذین اتخذوا العجل سینالهم غضب من ربهم وذلت فی الحیات الدنیا. قوم والا نے جس وقت وچھے دی پوجا شروع کی تھی ایک اللہ نو چھوڑ کے غیر اللہ نو مشکل کشا سمجھے اللہ نو چھوڑ کے غیر دے جا کے غیر دے در تے جا کے سر ٹیکنے شروع کر دیتے. اللہ نو چھوڑ کے انہاں دے کول دعائیاں دیونیاں شروع کر دیتیاں. اللہ نے فرمایا سینالهم غضب من ربهم انہاں لوگاں تے اللہ دا غضب نازل ہویا اللہ دا قہر نازل ہویا اللہ دا عذاب نازل ہویا. وجہ کیری آئی وجہ اے آئی اللہ دا در چھوڑ کے غیران دے در تے جا کے سر ٹیکن لگ گیا. اے دوجی وجہ ہے اللہ دا دروازہ چھوڑ کے غیر دے در تے جا کے سر ٹیکنا اللہ دے نال کسی اور نو شریک کرنا چاہے اللہ دی ذات شریک کرے یا اللہ دی کسی صفت دے اندر شریک کرے. یہ بندہ اللہ نو چھوڑ کے غیروں نو سجدے کرے دعائیاں دے وے انہوں نو پکارا کرے انہوں نو بلاوے انہوں نو وعدہ مارے انہوں نو نفع نقصان دا مالک سمجھے انہوں نو بدی چھٹی دا مالک سمجھے تے آکھے گردے دی تکلیف ہو گئی ہے پیر کھارے دا پانی پیتے ٹھیک ہو ویسے نتور نکل آئیے تو چھلا پاتے نتور ختم ہو ویسی فلانی جگہ تو جا کے نمک چٹ لے تو تیری فلاں مرض ختم ہو ویسی فلاں جگہ تے اے کم کرتے اے ہو ویسی او ہو ویسی. تیری قوم دے اندر اے عادتاں پائیاں جاون رب دا دروازہ چھوڑ کے سب دے دروازے تے جھکدا راوے یہ جی قوم اللہ دے عذاب تو بچ نہیں سکتی. سمجھ آئی گل دی؟ ہن ذرا ایمانداری نال اپنے آس پاس نظر دوڑو اپنے معاشرے دے اندر ایک کم جاری ہے کہ نہیں کتنا عروج تے ہے. اللہ اے بہت بڑی اللہ دی پکڑ اور اللہ دی ناراضگی دا ذریعہ ہے. اس واسطے انسان نو چاہیے ہے مردہ مر جائے ولو حرکتا او قتلتا او سلبتا. اگر میرا صحابی اللہ دے نبی نے فرمایا اگر تینو اگ دے اندر جلا دیتا جائے اگر تینو سولی تے لٹکا دیتا جائے تجھے قتل کر دیا جائے اے گل منظور کر لیونی ہے اللہ دے نال کہنو شریک نہیں کرنا. اور اللہ نے اعلان کیتا ہے لوگوں سنو یہ بندہ
اللہ دی ذات دے نال کسے ایک بندے نو بھی شریک کرے، کسے ایک ذرے نو شریک کرے، اللہ دے حق جیرے ہیں انہاں دے اندر کسے نو شریک کرے، اللہ فرمایا میرا وعدہ ہو گیا لا یغفر، ایو جے بندے نو اگر توبہ دے بغیر مر گیا میرا وعدہ ہو گیا ایو جے بندے نو میں معاف کرنا نہیں، معاف نہیں کرنا، بلکہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث بیان فرمائیے اور فرمایا او میرے صحابہ بنی اسرائیل دے اندر دو بندے جا رہے ہیں جنگل وچوں سفر کر دیاں اچانک جے گزرن لگے تا ایک تھاں موجود ہے، ایک ایسی جگہ موجود ہے جتھے آ کے لوگ نظرانے دیندے ہیں، چڑھاوے چڑھاندے ہیں، غیر اللہ دی عبادت کردے ہیں، اللہ نو چھوڑ کے اتھے آ کے عرس تے دھمالا مار دے ہیں۔ او لوگو او میرے صحابہ کرام اے جیرے دو بندے آ رہے ہیں پکے مسلمانن کلمہ پڑھن والے ایماندارن، اے جس وقت گزرن لگے انہاں مزوراں نے، مزور سمجھ دیو او جیرے بیٹھے ہوندے نا بکسیاں دے نال لمبے لمبے جبے پا کے چندے بٹورن والے انٹرنیشنل یتیم او بیٹھے ہوئے ہیں، انہوں نے ڈٹھے اجنبی بندے آ رہے ہیں، اگو پھر گئے، انہوں نے آکھا جناب اینا کتھے جا رہے ہو تساں کدے ویندے پے ہو؟ انہوں نے آکھا جی ایسا گزر رہے ہیں رات ہو اپنے کم نال واپس جا رہے ہیں، انہوں نے آکھا جناب کوئی حرج نہیں گزر جاؤ، پر ایک گل بڑی ضروری ہے، او کیری گل ہے؟ ساڈے بابے ہونا دا اصول ہے، توجہ سمجھ آ رہی ہے نا ساتھیانو؟ ساڈے بابے ہونا دا اصول ہے، دادے جی اسانو اصول دسائی، جے راوی تھو لنگن لگے گزرن لگے پہلے بابے دے نام دا کوئی نہ کوئی چڑھاوا چڑھے سی تاں اس نو گزرن دے وڑا نہیں تا نہیں گزرن دے وڑا، اسا بابے ہونا دی گل تے تا ضرور عمل کرنا ہے، لہذا تو سائنج کرو جناب اے بابے دے نام دی کوئی نہ کوئی چیز دیتی جاؤ تاں جا کے اگے گزرنا تواڈے واسطے ممکن ہوئے گا۔ انہاں آکھیا جناب اے دسو اے ساری کائنات بناون والا کون ہے؟ انہاں کہا جی ہے تا اللہ دی ذات، وہ آکھن لگے جی اللہ دی ذات بناون والی ہے تا اللہ دی قسم ہے ان شیئن و ان چیزاں دا حقدار بھی صرف اللہ دی ذات ہے اور کچھ بھی نہیں۔ انہاں جس وقت مجبور کیتا وہ آکھن لگے جناب انہاں وچوں ایک آکھن لگا جناب تانوں جو مرضی ہے تساں کر لو، میں کچھ بھی بابے دے ناتے نہیں دیونا، سب کچھ دا مالک اکیلا کون ہے؟ بولو ذرا سب کچھ دا مالک کون ہے؟ جی اللہ مالک ہے تے پھر ہر چیز اسے دے نا دی ہے، اور تا کوئی مالک بن نہیں سکدا۔ دوسرا آکھن لگا او لوگو او ساڈا راستہ روکن والے ہو، جے تساں ساڈا راستہ روک رہے ہو اور سانو تساں دیو کہ بابے دے نا دا کچھ دیو، اللہ دی قسم ہے میرے کول تے شے وی کوئی نہیں، کچھ ہوندا تے دے دیندا، میرے کول کچھ ہے بھی کوئی نہیں۔ انہاں کہ جناب جیتا ہے اگر تیرے کول چیز کوئی نہیں، ایک مکھی پکڑ کے بابے دی نام دی دے دے تاں تا تیرا راستہ سا چھوڑ سکدے ہاں۔ اس نے سوچا بھئی مکھی، دوجا آکھن لگا او بھائی اے دسو مکھی کیا بنائیے؟ انہاں کہا جی مکھی بنائی تا اللہ ہے۔ اے مشرکین مکہ بھی اقرار کر دیا اس گل دا، 18ویں پارے چاہے اللہ فرمایا میرے پیغمبر انہاں دے کول پوچھ قل من رب السماوات السبع ورب العرش العظیم،
सत्ता आसमानां दा ते अर्श अजीम दा मालिक और रब कौन है? मेरा पैगंबर ए जवाब अबू जहल दी पार्टी भी देसी सयकूलून अल्लाह, सिर्फ अल्लाह दी जात है। ये तो इत्तेफाकी गल है ना, पैदा करने वाली जात ते अल्लाह दी है। उन्हें आख्या जी मक्खी क्या पैदा की है? अगे चुप। उस आख्या मक्खी जी अल्लाह पैदा की है तो इस दा हक भी अल्लाह दा है, तुहाडे बाबे दा हक नहीं बनता। दूसरे आखन लगा जी मेहरबानी करो। उन्हें इतने तक वो जरा मुवाहिद आई जरा डट गया, उसने आख्या मैं एक मक्खी भी नहीं देवनी। उन्हें उस बंदे को शहीद कर देता है। अल्लाह के नबी ने फरमाया शहीद कर देता है, हदीस का मफहूम बयान कर रहा। दूसरे बंदे ने इन्हें हाथ मारा है, मक्खी पकड़ी, बाबे दे नां ते आजाद कर दी है, बाबे दे नां ते आजाद की है। उन्हें आख्या जा चला जा, और याद रख कुरान दे अंदर अल्लाह ने 4 जगह ते फरमाया है, मसला समझ के जा, 4 जगह ते फरमाया हुर्रिमत अलैकुमुल मैता, और जरा हलाल जानवर होवे ते ज़बा तो पहले मर जाए, ज़बा ना कर सको ते मर जाए। अल्लाह फरमाए हुर्रिमत, हुर्रिमत दा माना हराम, हुर्रिमत दा माना हुर्रिमत हराम है तुहाडे वास्ते, उन्होंने नहीं खा सकते। फिर फरमाया वद्दम, और जरा ज़बा कर दे वक़्त रग्गा विचों खून निकलदा है, हुर्रिमत बोलो के माना हराम है। और जरा बोलो ताईद करो, कुरान की ताईद है। जरा रग्गा विचों खून निकलदा है हुर्रिमत हराम है। और फिर फरमाया वलहमल खिनजीर, खिनजीर भी हुर्रिमत हराम है। 3 चीजें बयान हो गई। मैता भी हराम है, और दमे मसफू भी हराम है, और रग्गा वाला खून। और फिर फरमाया खिनजीर दा गोश्त भी हराम है। उस तो बाद अल्लाह ने वत गल शुरू की थी। अल्लाह ने फरमाया वमा जेरी भी चीज होवे, जेरी मां और जो कुछ होवे मां, चाहे वो चावल होवन गैर दे ना दे, समझ रहा, चाहे वो सालन होवे गैर दे नां दा, चाहे वो यारवीं होवे गैरुल्लाह दे नां दी, मां उलमा को पूछना इस मां का माना कह रहा है मां, और जो कुछ भी होवे, चाहे ओ 11वीं वाला दूध होवे मां, चाहे वो 22 रजब दे कुंडे होवन है मां, चाहे कबर ते डाली गई चादर होवे मां, जेरी भी चीज होवे, जानदार होवे या बेजान होवे, खावन दी होवे या हंडावन दी होवे, जो कुछ भी होवे मां, उहिल्ला लिगैरिल्लाह, जेरी भी चीज गैरुल्लाह दे नां ते दिती जाए, अल्लाह फरमाए हुर्रिमत के माना हराम है, ओ भी हराम है, और करण वाला गैरुल्लाह दे नां ते चीज देवन वाला। अल्लाह फरमाए सुनो लोगो, जेरा बंदा गैर दे नां दी मक्खी भी दे देवे, एक जर्रा कायनात दा उठा के दे देवे, अल्लाह फरमाए ला नुकीमु लहुम यौमल क़ियामति वज़ना, यो जे बंदे दे असा सारे अमाल बर्बाद करके मट्टी नाल मट्टी कर देंदे आ, और उस वास्ते हमेशा दी जहन्नम दा फैसला कर देंदे आ। अल्लाह, इस वास्ते इसमें हल्का ना समझा कर, ये कोई आम चीज नहीं जिसनों असा बस जी मजबूरी है जी खानदान की, क्या करे नाक रखनी पड़ती है। अल्लाह, उस बंदे ने मक्खी नपी है और बाबे दे नां दी दिती, उन्हें आख्या तू आजाद है चला जा,
मुवाहिद शहीद हो गया, हदीस याद है ना पिछली, मुवाहिद नूं उन्हें कतल कर दिता और दूसरे बंदे नूं आख्या जी तू चला जा, तू आजाद है। ओ अगे गया, जंगल का जो रास्ता है, अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने फरमाया थोड़ा अगे गया, जंगली दरिंदे ने उस ते हमला किया, उस ते हमला किया ते उसनू मार दिता। तवज्जो कर, असां आते जी असां भुखे मर वैसा, इस वास्ते आराम खा रहे हैं ते 11वीं पी रहे हैं ते फलाने चीज़ां खा रहे हैं जी, बच्चों का दिल करदा है। और जालिमा जरा सोचा कर, अल्लाह पाक समझ जाते ही, बेपरवाह जाते ही, उसनों कहने भी लोड़ कोई नहीं। इस वास्ते जरा सोच के कदम रखिया कर। और जिन्हें पहला बंदा उसनों काफरा ने शहीद किया है ते दूसरे नूं दरिंदे आके मार दिता है, दोनों मर गए। दोनों मर गए ना, बच गया कोई? गैरुल्लाह दे नात देवन वाला कोई बच गया? ना बचा, ओ भी मर गया ते ओ भी शहीद हो गया, दोनों चले गए दुनिया तो। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया, अल्लाह दी अदालत ते जिस वक्त पहुंचे, अल्लाह ने फरमाया ओ मुवाहिदा तै मेरी तौहीद दी कंड नहीं लगन दिती है, समझ आ रही है ना? तै मेरी तौहीद दी कंड नहीं लगन दिती, अपनी जान दी कुर्बानी ता दे दिती, पर मेरी तौहीद ते हरफ नहीं आवन दिता। अज मैं अल्लाह भी ना होया जो मैं तेरी कंड लगन देवा। मेरा ऐलान है उदखुलिल जन्ना, सीधा भजदा जा ते जन्नत दाखिल हो जा। दूसरा बंदा आया, अल्लाह फरमाया ओ बदमाशा केड़ी चीज तेनू कमी आई जो तू मैनू छोड़ के गैर दे नां दियां मक्खियां देंदा वदा है। अज दफा हो जा, अज मेरी रहमत तेरे वास्ते कोई जगह कोई नहीं, सीधा जहन्नम दे अंदर चला जा और तेरे वास्ते हमेशा दी जहन्नम है। अल्लाह, ये कोई शिरक आम चीज नहीं, ये बड़ी तबाही है, बड़ी बर्बादी है। इस वास्ते मैं जी गल बयान कर रहे हैं अपने मौजू ते आओ, टाइम ही करीब है, 15 मिनट रह गए। घड़ी ठीक है, कौन है ना? अल्लाह, इस वक्त पूरी उम्मत दे अंदर इज़्तिराब परेशानी है, पूरी उम्मत इंतहाई सरगर्दान है। कोरोना आ गया है, बीमारी आ गई है, ये तो अल्लाह नू पता है ना हकीकत के है, ये तो अल्लाह नू पता है भी डॉलरां दा चक्कर है या कोई और चक्कर है। बहरहाल अल्लाह हिदायत अता फरमाए। मुसलमानों ये याद रखो, दुश्मनान इस्लाम साजिशां करदे रहिंदे, ये होंदियां रहिंदियां। ज़रा होश दे नाखन गिदे करो, सोच समझ के चले करो, सिर्फ मीडिया तो मुतासर ना होए करो। कोई ये एक्चुअलिटी ते रियलिटी जेरियां चीज़ां हैं, हकायक, इन्हों भी फॉलो किया करो, सिर्फ मीडिया नू फॉलो ना किया करो। अल्लाहु अकबर। पूरी उम्मत बड़ी परेशान है, ओ जी बीमारी आ गई है, अल्लाह दा अजाब आ गया है, अल्लाह दी पकड़ आ गई है, अल्लाह दी नाराजगी आ गई है। अज मैं तुहाडे सामने बयान पिया करदा, अल्लाह दी नाराजगी आवन दे असबाब केरेन, अल्लाह दी नाराजगी दे आवन दे असबाब केरेन, ताकि उन्ना असबाब दा पता चल जाए ते उन्ना असबाब दा ओ जेरे जराए ते सोर्सेज हैं जिन्हां दी वजह दे नाल अल्लाह दा अजाब आंदा रहिंदा है कौमां ते, ताकि उन्ना सोर्सेज और उन्ना असबाब नू खत्म कर देविए ते अल्लाह दे अजाब तो बच जाइए। और मेरे भाईओ, पहली वजह, पहला सबब, पहली रीजन, पहला सोर्स जिस दे नाल उम्मत ते अल्लाह दा अजाब आंदा है, वो पहला मैं बयान कीता है। सूरत दा नाम सूरत तलाक, 28वां पारा, आयत नंबर 8 नंबर दी आयत, उसे अल्लाह ने फरमाया वकअय्यिम मिन करियतिन अतत अन अमर रब्बिहा
ورسله فحاسبنا حسابا شديدا وعذبنا عذابا نکرا. پہلی وجہ، پہلا سبب، پہلی ریزن، پہلا سورس جس دی وجہ دے نال اللہ دا عذاب آندا ہے او اے ہے کہ بندہ اللہ دی گل مننا چھوڑ دے وے. سمجھ آئی گل دی؟ اللہ دی گل جے بندہ مننا چھوڑ دے وے تے تا اللہ دا عذاب آندا ہے. تے اسے دے نال اللہ دے رسول دی گل مننا بھی چھوڑ دے وے. بابیاں دیاں رسماں تے چل دیاں، ہندوؤں دیاں رسماں تے چل دیاں، غیراں دیاں رسماں تے چل دیاں، پر محمد دی رسم تے سنت نہیں پئی چل دی. اس واسطے یاد رکھ امت تے عذاب آون دی پہلی وجہ ہے کہ اللہ دی بغاوت تے نبی دی بغاوت بندہ کر دے. اللہ دا حکم نہ مننے تے نبی دا طریقہ نہ مننے تے دے نال اللہ دا عذاب آندا ہے. دوسری وجہ میں بیان کیتی ہے، سورت دا نام سورت آراف ہے، آیت نمبر 152 152 نمبر دی آیت ہے. اللہ نے فرمایا ہے او لوگو بنی اسرائیلی لوگاں نے کہ کیتا ہے اللہ نو چھوڑ کے، اللہ نو بولو ذرا، اللہ نو چھوڑ کے سامری دے بنائے اوے وچھے دے اگے جھکنا شروع کر دیتا. اللہ نو چھوڑ کے اس وچھے دے اگے آ کے سر ٹیکنا شروع کر دیتا. اللہ نو چھوڑ کے گھوڑے اگے پوج رہے ہیں لوگ، اللہ نو چھوڑ کے قبراں تے آ کے سر ٹیک رہے ہیں، اللہ نو چھوڑ کے بتاں دے اگے جا کے جھک رہے ہیں، اللہ نو چھوڑ کے گاں دے موتر پہ پیندن، اللہ نو چھوڑ کے غیراں دے اگے جا کے دعائیاں پہ دیندن. اے بابا ساڈی تیرے اگے، تیری اللہ دے اگے، اے بابا مینوں فلاں مصیبت چوں کڈ دے، اے بابا میرا فلاں مسئلہ حل کر دے. اللہ نو چھوڑ کے غیراں دے اگے جا کے جس وقت کوئی امت کوئی قوم بحیثیت قوم جس وقت اے کام شروع کر دے وے، اللہ فرمایا سنو ان الذی نتخذوا العجل، ان لوگوں نے وچھے نو پوجیا اللہ نو چھوڑ کے، سینالہم غضب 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 من ربہم، اللہ دی طرفوں ایو جئی قوم تے اللہ دا غضب نازل ہوندا ہے، اللہ دا قہر نازل ہوندا ہے، اللہ دا عذاب نازل ہوندا ہے. اس واسطے میرا بھائیاں اے دو مین سبب، دو مین وجوہ، دو مین اسباب، دو مین ذرائع جنہ دی وجہ دے نال امت تے اللہ دا عذاب آندا ہے. اج ساڈی امت دے اندر اس محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی امت دے اندر اے دونوں کم بڑے عروج تین. کوئی تا بندے مشرکین یا دوسرے مشرک نہیں تے وات بھی موحد کھماون والے اللہ دے حکم بھی توڑ دے پین، نہ انہاں نو حلال دا پتہ ہے، نہ او زنا تو بچدا ہے، نہ او جھوٹ تو بچدا ہے، نہ حرام کاری تو بچدا ہے، نہ حرام کھاون تو بچدا ہے. اللہ پاک نے قرآن دے اندر فرمایا ہے او لوگو جس وقت میری نافرمانیاں او ونجن یا میرے پیغمبر دے طریقے دیاں بغاوتاں او ونجن، کلمہ پڑھن والا ہے محمد دی سنت کٹ کے تے نالی چ وہا دیندا ہے، اس نو حیات شرم ہی نہیں آندا. اللہ دے نبی دا نام لیون والا ہے، سنی اکھواون والا ہے، پیغمبر دی سنتاں نو ٹوٹے ٹوٹے کر رہا ہے، پیغمبر دی سنت نو منن واسطے تیار کوئی نہیں. اور جیری قوم دے اندر اے دو بیماریاں آ جاون، ایک شرک والی، دوسرا مشرک تا نہیں پر اللہ تے اللہ دے رسول دا نافرمان ہے. جیری قوم دے اندر اے دو بیماریاں آ ونجن، ایو جئی قوم اللہ دی قسم اللہ دے عذاب تو نہیں بچ سکتی. سمجھ آئیے؟ ہن ذرا اپنا محاسبہ ہی کیتا کرو. آدھے نا ضمیر مفتی ہوندا ہے بندے دا، آدھے نا لوگ ہو ضمیر مفتی ہوندا ہے، او ضمیر دیکھا کوئی جاگدا پیا کہ کوئی نہ. ضمیر اگر جاگ گئے تے لوگاں دی زندگی تبدیل ہو ویندی ہے.
ضمیر نہیں جاگا لکھ واز کرو فائدہ نہیں ہونا. گل سمجھ ذرا. آواز کھولو, وولٹیج ڈراپ ہو گیا نا, آواز ڈاؤن ہو گئی. اللہ اکبر. ہوں آخری 10 منٹ دے اندر 7-8 منٹ دے اندر اے گل سمجھو ذرا. ایو جائے موقع تے جس وقت اللہ دا عذاب آ جائے, اس وقت بحیثیت مسلمان تانوں مینوں کیا کرنا چاہیے؟ پتہ ہونا چاہیے کہ نہیں؟ ہاں جی, بحیثیت قوم تانوں مینوں کیڑا عمل کرنا چاہیے؟ آ قرآن چ ایک مثال سمجھاواں. اللہ نے فرمایا فَلَمَّا كَشَفْنَا عَنْهُمُ الْعَذَابَ. حضرت یونس علیہ السلام اپنی قوم والوں مسئلہ سمجھا رہے ہیں. او میری قوم والو, او قوم والو, اللہ دی نافرمانی تو باز آ جاؤ. پیغمبر دے ذمہ یہ کام ہوتا ہے, دعوت دیونا لوگانوں اللہ دی نافرمانی نہیں کرنی, اللہ دے نال کینو شریک نہیں کرنا, وقت دے نبی دی گل نو تسلیم کرنا. نبیاں دی دعوت دا خلاصہ تے نچوڑ بھی یہ ہوندا ہے. اللہ دے پاک پیغمبر حضرت یونس علیہ السلام قوم والا نو دعوت دے رہے ہیں, تبلیغ فرما رہے ہیں, پر قوم سمجھ ہی نہیں رہی, حتیٰ کہ حضرت یونس علیہ السلام پریشان ہو گئے. اللہ فرمائے او میرا پاک پیغمبر اپنی قوم والا نو دسا دے کہ انت عذاب آمن والے تے فلا وقت انت عذاب آ جائے گا. حضرت یونس علیہ السلام نے قوم والا نو دسا ہے او میری قوم والو اللہ دا عذاب آمن والا ہے, تساں باز نہیں آئے اللہ دی نافرمانی تو, ہن اللہ دا عذاب آمن والا ہے. اے گل دسا کے حضرت یونس علیہ السلام اپنی بستی دے وچوں باہر نکل گئے. کیوں؟ اس واسطے جیری بستی دے اندر, جیری قوم دے اندر, جیرے علاقے دے اندر اللہ دا نبی زندہ موجود ہوئے, اس قوم دے اندر اللہ دا عذاب نہیں آ سکدا ہوندا. یہ اللہ دا اصول ہے. ابو جہل ہے نا, ابو جہل بیت اللہ دا غلاف پکڑ کے اللہ نو آدھا ہے ان کان آدھا ہو الحق من عندک, اللہ اجے تیرا محمد رسول اللہ سچا ہے, تیرا قرآن سچا ہے, ٹھیک ہے, پر میں نہیں منیندا. اللہ نہیں منیندا. ان کان ھذا هو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء. اے اللہ پاکا بیت اللہ دا غلاف پکڑ کے اللہ میں نہیں منیندا, پتھراں دی بارش برسا کے میرا چورا چورا کر دے, اے تے منظور ہے, پر تیری تے تیرے نبی دی گل میں نہیں منیندا. اللہ دے نبی علیہ السلام نو پتہ چل گیا کہ اج اس خبیث نے اے بد دعا کیتی ہے. اللہ فرمایا میرے پیغمبر ڈاڈا سنن والا دعائیاں نو سندا ہے کہ نہیں؟ دعائیاں سنن والا کون ہے؟ اللہ دی ذات ہے نا. اے نہ کیا کرو جی اللہ تے ساڈی سندا نہیں, اساں فلان دے وسیلے نال دعا کرساں تا ساڈی سنسی, اے شرک ہے. ٹھیک ہے. اچھا جی, اللہ دے پاک پیغمبر جس وقت پتہ چلا اللہ دے پاک پیغمبر نو, اللہ فرمایا میرا پاک پیغمبر اچھی طرح پتہ ہے سانو اے خبیث اے بد دعائیاں پیا کر دے. وما
کان اللہ لیعذبہم وانت فیہم. میرا پیغمبر ایدی گل بھی میں سنیے، ایدی بددعا بھی میں سنیے، اور میں اپنی طاقت نال زندہ سلامت موجودہ عذاب دے بھی سکدا، پر عذاب تائیں نہ پیا دیندا. وانت فیہم، میرا پیغمبر تو جو وچ موجود ہے، تیرے ہوندے ہویا میں کنے عذاب دیواں. اور تیرا چہرہ اتنا اعلی ہے میرا پیغمبر، جس وقت تو زمین تے چلدا پیا ہوئے میں اتو تیرے چہرے دیاں قسماں چاہ کے آدھا والضحیٰ، او میرا محمد رسول اللہ تیرے چہرے دی مینوں قسم ہے. میرا پیغمبر تو اتھے موجود ہیں، لہذا میں انہوں عذاب نہیں دیندا. وَأُمْلِي لَهُمْ، انہاں واسطے اسا ڈھل پہ دینے آ، انہاں واسطے ڈھلی رسی دے رہے آ. اچھا سنو اپنی گل، پیغمبر جتھے زندہ موجود ہوئے اتھے اللہ دا عذاب نہیں آ سکدا. لیکن میرے بھائیو، یونس علیہ السلام نے قوم والا نو خبردار کیتا، اپنے علاقے وچوں روانہ ہو گئے، چلے گئے، اللہ دی طرفوں وحی آمن دا انتظار نہیں کیتا. بھئی پتہ ہے بھئی یار ٹھیک ہے کہ اللہ کا قانون یہی ہے، میں نکل جاؤں یہاں سے. چلے گئے، اگے جا کے دریا دے کنارے تے کھڑے ہو گئے، کشتی ملا لے کے آ گیا، کشتی دے اندر سوار ہو گئے. کشتی جا رہی ہے، جا رہی ہے، جا رہی ہے، درمیان پانی دے جس وقت پہنچیے کشتی ہچکولے کھاون لگ گئی ہے، پانی دے بھنور دے اندر پھنس گئی ہے. سارے لوگ جتنے بھی سوارن او بھی پریشان، ملا بھی پریشان، حضرت یونس علیہ السلام بھی پریشان. کشتی پھنس گئی ہے، کوئی چارہ کار نظر نہیں پیاندا، کوئی حل نظر نہیں پیاندا. آخر جیرا ڈرائیور ہوندا اس نو اچھی طرح پتہ ہوندا ہے کہ یار یہ مسئلہ کینے حل کرنا ہے. اور جیرا ڈرائیور تے ملائی اس نے آکھیا جناب اس کشتی وچوں وزن اگر تھوڑا جہا کم کر دیتا جائے تو پھر ممکن ہے کہ کشتی کہنا کہ کنارے تے لگ جائے. کہ طریقہ کیتا جائے؟ آکھے جی ایک بندے نو کشتی چو اتار دیو اور پانی دے اندر سٹ دیو تاکہ وزن کم ہو جائے. ہن کون تیار ہوئے اس گل واسطے کہ یار میں مرن واسطے تیار ہاں؟ کوئی بھی تیار نہیں ہو رہا. اللہ نے آکھیا یار ان کرو، قرآن اندازی کرو، قرآن پاؤ، جیرے بندے دا نام نکل آوے اس بندے نو چاہ کے پانی دے برد کر دیو، پانی دے حوالے کر دیو اور باقی تا بندے بچ سکدے نے. قرآن اندازی کیتی گئی، توجہ کر مسئلہ سمجھ ذرا. قرآن اندازی کیتی گئی، نہ نکلے حضرت یونس علیہ السلام دا. سارے حقا بکا ہیں ایڈا پیارا چہرے والا اللہ دا نبی، نیک سیرت انسان، نیک صورت انسان، بھلا یار اس نو کنye ضائع کریے. دوبارہ قرآن پاؤ، دوبارہ قرآن اندازی کیتی گئی. وطنا یونس پیغمبر دا انہاں کہنے جی سے بارہ پاؤ. تیسری دفعہ قرآن اندازی کیتی گئی. وطنا یونس پیغمبر دا. یونس علیہ السلام سمجھ گئے اللہ دا فیصلہ ہی ہے. انہاں خود چھلانگ لگا دیتی. اتھے ذرا مسئلہ سمجھ کے جا، اپنا ایمان تے عقیدہ بنا کے جا. اج تے لوگ اپنی دکانہ دے اندر، توجہ دکانہ دے اندر تے گھراں دے اندر تصویراں لائے پھر دن، تصویراں لگیاں ہوندیاں. ایک بابا بیٹھا ہے کشتی نو تار رہے ہے پانی وچوں، ایک مائی سامنے کھڑی ہے او آ کے ہاتھ بن کے دعائیاں پئی دیندی ہے. آ دیکھیں جناب حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ، انہاں دے دور دے اندر ایک عورت نے 11ویں دا دودھ نہیں دتا تو اس دی وجہ تو اس عورت دی بچے دی پوری برات نو انہاں ڈبو دیتا. پھر کئی سالاں بعد اس پوری
دی کشتی نو تار دیتا. یا تا کوئی یاد ہے او امام بری میری کشتی پار لگا دینا, اے فلاں بابا مجھے مصیبت میں مجھے مصیبت سے بچا لینا. اج لوگ نعرے پہ مار دین, اللہ دی قسم سارے دنیا دے ولی جمع کر لو, اللہ دے نبی دی جتی دے نال لگن والی مٹی دا مقابلہ بھی بولو نہیں کر سکدے. اے اللہ دا نبی ہے, انہاں دی وفات تو بعد دی گل بھی نہیں, زندہ سلامت خود بذات خود بنفس نفیس زندہ نبی کشتی دے اندر موجود ہے, پر کشتی پھس گئی ہے. تو تا لوگاں دیاں کشتیاں پار لویندا رہندا ہے, زندہ نبی اپنی کشتی نو بھی کنارے تے نہیں لگا سکا, حتیٰ کہ خود کشتی چھوڑ دیتی ہے, اپنی جان تے اللہ دے حوالے کرنے واسطے تیار ہو گئے, پر لوگاں دی کشتی نو تے اپنی کشتی نو پار نہیں لگا سکے. مسئلہ سمجھ آ گیا, ڈوبیاں کشتیاں پار لگاون والا کون ہے؟ اللہ. بری مصیبتاں وچوں نکالن والا کون ہے؟ خوشیاں تے غمیاں دیون والا کون ہے؟ مصیبت اور بیماریاں تے شفاواں دیون والا کون ہے؟ عقیدہ بھی نال نال ٹھیک رکھیا کر. یونس علیہ السلام مینوں آکھیا نے 2:05 تک اجازت ہے, 1 منٹ رہندا ہے جے اس گھڑی تے, ٹھیک ہے. اچھا جی, یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر چلے گئے. میں بالکل مختصر پیا کردا واقعے نو, مختصر پیا کردا, 1-2 گلاں وچ سمجھیساں او سمجھنی ہیں ذرا. اللہ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر پہنچ گئے. جس وقت مصیبت دے اندر پہنچ گئے, مچھلی دا پیٹ مصیبت ہے نا, جیل دے اندر پھنس گئے, مصیبت دے اندر پھنس گئے. اللہ رب العزت نے فرمایا وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ یونس علیہ السلام ندا دیتی, پکار کیتی, واجاں ماریاں, آوازاں دتیاں, دعائیاں دتیاں. فنادا فی الظلمات, انہاں اندھیراں دے اندر, مچھلی دے پیٹ دا اندھیرا, اور رحم والی جھلی دا اندھیرا, اس تو بعد پانی دی تہ والا اندھیرا, رات دا اندھیرا, انہاں 3-4 اندھیریاں وچوں یونس علیہ السلام دعا پہ کر دین, پکار دے کے پین لا الہ الا انت سبحانک, او رب کریم لا الہ, تیرے علاوہ انہاں مصیبتاں چو کڈن والا اور کوئی نہیں. فنادا فی الظلمات, ظلمت اندھیریاں دے اندر پکارن لا الہ الا انت سبحانک, اے رب کریمہ تو کمزوریاں تو پاکے, تو عیب تو پاکے, تو بھولن تو پاکے, تیرے علاوہ اور کوئی ساڈا مصیبتاں جو نکلن والا کوئی نہیں. انی کنت من الظالمین, اللہ غلطی میں کیتی ہے جو تیری وحی دا انتظار نہیں کیتا تے پہلے چل پیا. اے چھوٹا جہا قصور ہے, کیری وڈی مصیبت دے اندر پھنس گئے. یونس علیہ السلام دعا پہ کر دین اللہ اس مصیبت جو نکالن والا تو ہے. اللہ فرمایا فاستجبنا لا, اسا یونس پیغمبر دی دعا نو قبول کیتا. ونجیناہ من الغم, اسا اس مصیبت تو یونس پیغمبر نو نجات دیتی ہے. لمبا چوڑا واقعہ ہے, آخری نقطے والی ہیں 2 گلاں سمجھ. ایک نقطے والی گل ہے سورت صافات 23ویں پارے دے اندر اللہ رب العزت نے فرمایا اگر میرا پاک پیغمبر فلولا انہو کان من المسبحین, سورت صافات داخری رکوئی فلولا انہو کان من المسبحین للبس فی بطنہ الى یوم یبعثون. پہلا نقطہ سمجھ, اللہ فرمایا او کائنات والو اگر یونس پیغمبر, توجہ اپنا موضوع مکمل کر رہا ہوں, اگر یونس پیغمبر اس مصیبت دے وقت دے اندر
فلولا انہو کان من المسبحین، اگر اس مصیبت دے اندر یونس پیغمبر مینوں نہ پکاردا، مینوں نہ پکاردا، اللہ فرمائے لا لبث فی بطنی الی یوم یبعثون، مینوں اللہ عمر دی قسم ہے قیامت تک یونس پیغمبر مچھلی دے پیٹ چ راونا پوندا، اس نو مچھلی دے پیٹ چو کوئی نہ نکال سکدا۔ یہ اللہ دا قرآن ہے۔ اس دا مطلب یہ ہویا جے مصیبت آ جائے تے پکار کرتا کہندی ایک اللہ دی اور کہنو بھی نال نہیں پکارنا۔ اے پہلے نکتے والی گل ہے جری میں تینوں آکھی ہے، اور دوسری گل نکتے والی تے آخری گل ہے، وہ اے گل ہے کہ اس مصیبت دے وقت دے اندر اللہ دے پاک پیغمبر یونس علیہ السلام نے اللہ نو جنہ الفاظ تے جملے دے نال پکار ہے، انہاں جملہ دے نال پکارنا تیرا کم میں، اس جملے دے نال پکارنا تیرا کم میں۔ اللہ دا وعدہ ہی اسے آیت دے اندر لا الہ الا انت جملہ کہہ رہا ہے، لا الہ الا انت، پڑھو سبحانکا انی کنت من الظالمین، اللہ اس مصیبت چو کڈنا والا تو ہے، سبحانکا تو شہزور ہے، تیری طاقت تو ود کے کم کوئی نہیں، سارا تو زیادہ طاقت تیرے کول ہے، انی کنت من الظالمین، اللہ غلطی اسا کیتی ہے کہ نہیں؟ اساں غلطیاں کیتیاں سے نا، اللہ قصور ساڈے نا، تو تا قصوراں تو پاک ہے، اللہ اس مصیبت جو نکال دے۔ اللہ پاک فرمایا فاستجبنا لہ ونجیناہ من الغم، او لوگو اسا یونس پیغمبر نو بھی اس غم تے مصیبت جو کڈھا ہے۔ اگلا نقطہ جرا آخری ہے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ، اللہ پاک فرمایا وَكَذَلِكَ انجیار جیرا بھی مومن اسانو چا پکارے، اسا جنہیں یونس نو مصیبت چو کڈ ہے، اسا اس مومن نو بھی مصیبت چو کڈ دیونے۔ ٹھیک ہے، خلاصہ سنو، بیان ختم، خلاصہ ساری دنیا، سارے انسان انتہائی اضطراب اور مصیبت میں اور پریشانی میں پھنسے ہوئے ہیں، ہر بندہ پریشان ہے، یار کیا ہو گیا، کرونا آ گیا، یہ ہو گیا، یہ پرابلم ہے، یہ ایشو ہے، یہ فلاں فلاں فلاں، یہ سارے پرابلم جو ہم فیس کر رہے ہیں اس وقت، سمجھو ذرا بات کو، ان سارے پرابلم کی یہ جو اللہ کا عذاب آیا ہوا ہے، اس کی اصل وجہ یہ ہے کہ اس وقت امت کے اندر دو جرائم بہت زیادہ ہیں، دو جرائم بہت زیادہ ہیں۔ ایک جرم یہ ہے کہ وہ اللہ کی ذات کو چھوڑ کر غیروں سے مانگتے ہیں، کبھی قبر سے، کبھی پتھر سے، کبھی گھوڑے سے، کبھی گائے سے، کبھی بت سے، کبھی جھنڈی سے، اللہ سے نہیں مانگتے، غیر سے مانگتے ہیں، یعنی شرک کرتے ہیں۔ ایک سبب ریزن وجہ یہ ہے، اور دوسری وجہ یہ ہے کہ یہ لوگ جو کلمہ پڑھنے والے ہیں یہ اللہ اور اس کے رسول کے حکم کو تسلیم نہیں کرتے۔ آج جتنے مسلمان بیٹھے ہوئے ہیں ہم سارے 5 وقت کے نمازی ہیں؟ نہیں، سارے کہتے رہو مجھے پتہ ہے، اکثریت ہمارا بھی کوئی مشاہدہ ہوتا ہے، گھومتے پھرتے ہیں، سارے نہیں ہیں نمازی۔ نماز کس کا حکم ہے؟ اللہ کا حکم ہے، توڑنے والا ہے مسلمان آج اللہ کا حکم۔ نبی کا طریقہ داری ہے کہ نہیں؟ اور بھی سینکڑوں لکھوں طریقے ہیں جو نبی کے طریقے میں ہیں، سنت میں ہیں، ہم ذبح کرتے ہیں کہ نہیں؟ تو لہٰذا یہ دوسرا فیکٹر ہے کہ اللہ کی نافرمانی اور اللہ کے نبی کی نافرمانی بندہ جس وقت کرے گا اس پر اللہ کا عذاب آئے گا۔ سابقہ قوموں پر بھی آئے، اس قوم پر بھی عذاب آیا ہے۔ اس کے بعد اگلی بات، اس مصیبت سے، اس آزمائش سے، ان مسائل سے نکلنے کی راہ کون سی ہے؟ ان مسائل سے نکلنے کی راہ یہ ہے خالص ہو کر، مخلص ہو کر ایک اللہ کو پکار،
قرآن کہتا ہے یہ وظیفہ تو پڑھ، لا الہ الا انتا سبحانکا، اے اللہ تیرے علاوہ اس مصیبت سے نکالنے والا اور کوئی نہیں ہے، انی کنت من الظالمین، ظلم اور زیادتی اپنے ساتھ کرنے والا میں ہوں۔ آپ سب اسی طرح جب اللہ کو پکاریں گے، اللہ نے فرمایا فاستجبنا لہ ونجیناہ من الغم، ان جملوں کی برکت سے، اس توبہ کی برکت سے، اللہ کی کنڈی کھٹکھٹانے کی برکت سے ہم نے یونس پیغمبر کو بھی معاف کر دیا تھا، مصیبت سے نکال دیا تھا۔ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ، ہمارا شاہی وعدہ ہے، اوپن ہاسی جی والو، اراؤنڈ اباؤٹ والو سنو، اللہ کا شاہی وعدہ ہے، آج تم پکار لو اللہ تمہیں بھی نکال دے گا اس مصیبت سے۔ اللہ ہم سب کو توفیق عطا فرمائے۔